میں سنیا پیا دے دیس اندر، ڈاڈھیاں مشکلاں منزلاں پاریاں نیں۔ اک کوٹھڑی ملنی اے رہن بدلے، جنہوں نہ بوہے نہ باریاں نیں۔ اور جیہڑے کہندے سی مراں گے نال تیرے، اج اوہناں وی بازیاں ہاریاں نیں۔ جیہڑے تکدے سی نین دنے راتی، اج اوہناں وی باریاں ایہہ ماریاں نیں۔ اور وعدہ کیتا سی یار نے نال ساڈے، اساں خوب نبھانیاں ایہہ یاریاں نیں۔ جدوں چمن وچ خزاں نے وال کھولے، پنچھی اڈ گئے مار اڈاریاں نیں۔ اور کسے جھلی دی پیش نہ جائے چلی، باہواں موت نے جدوں کھلاریاں نیں۔ ٹر پئے سنجے جیہے دیس نوں چپ کر کے، واجاں پیا نے جدوں ایہہ ماریاں نیں۔ چٹی پا پوشاک سی گھروں چلی، جتھے عمراں بیٹھ گزاریاں نیں۔ رل کے ماپیاں دے نال ویر رنے، نالے رون سہیلیاں ایہہ ساریاں نیں۔ اور پہلی رات پردیس وچ آئی جس دم۔ محمد بوٹا اوہنے کمال کر دتی اے اس کلام دے اندر۔ ایہہ پچھے سارا زندگی دا نقشہ بیان کیتا، کیویں زندگی گزاری۔ اگے کہندا اے، جدوں موڈھیاں تے چک کے تینوں جا کے قبر وچ رکھن گے، تیری پہلی رات آئی قبر وچ۔ ذرا ایہہ وی اک فکر لینا، فکر آخرت۔ کی کہندا شاعر؟ پہلی رات پردیس وچ آئی جس دم، اگوں دسیاں منزلاں پاریاں نیں۔ گھنڈ چک کے پچھنا فیر سائیاں، راتاں پچھلیاں کتھے گزاریاں نیں۔ گل ہور دی، ہور دی، ہور ہو گئی۔ گلاں بھلاں بھلیاں پچھلیاں ایہہ ساریاں نیں، گئیاں چھٹ تریلیاں ایہہ متھڑے توں، پئیاں پئیاں پھردیاں دلاں تے آریاں نیں۔ کھاتے کھول کے بیٹھ گئے عملاں دے، گلاں پچھیاں پچھلیاں ایہہ ساریاں نیں۔ قولاں والیاں وصل نصیب ہوئے، ڈب موئیاں جو قولاں توں ہاریاں نیں۔ اور آخری شعر سننا، کی کہندا اے؟ آہندا اے، جنج ڈھک پئی عمل برات والی، سبھے ختم ہوئیاں انتظاریاں نیں۔ قبر دے اندر فرشتے آ گئے، سوال جواب ہوئے، پھر میرے نبی آ گئے۔ ہائے، جدوں میرے آقا آ گئے تے شاعر کہندا پھر کی ہویا؟ جنج ڈھک پئی عمل برات والی، سبھے ختم ہوئیاں انتظاریاں نیں۔ سہرا پا شفاعت دا ایہہ مکھڑے تے، آئیاں پاک نبی دیاں سواریاں نیں۔ جے نبی آکھیا امتی ہے میرا، تے گلاں مک گئیاں فیر ساریاں نیں۔ اور محمد بوٹیا جھوٹا ای جگ سارا، کملی والے دیاں سچیاں یاریاں نیں۔ اللہ جل مجدہ دی حمد و ثنا توں بعد آقا نامدار، مدنی تاجدار، محبوب پروردگار، شب اسریٰ دے دلہا، سید الانبیاء، امام الانبیاء، جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نذرانہ عقیدت و محبت پیش کرنے توں بعد، گرامی منزلت، واجب التعظیم مسلمان دوستو، بزرگو، بھائیو، میں تہاڈے سامنے صحیح بخاری شریف دی صفحہ نمبر 199 توں حدیث پاک تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ دعا ہے اللہ حق بیانی دی توفیق عطا فرمائے، اور اللہ کریم تہانوں مینوں سن سنا کے سمجھن دی اور سمجھ کے اس دے اتے عمل کر کے زندگی گزارنے دی اللہ ہمت اور توفیق عنایت فرمائے۔ حدیث پاک دے راوی حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نیں۔ حدیث پاک دے الفاظ سماعت کرنا۔ أن أبا هريرة رضي الله تعالى عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وآله وسلم۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماندے نیں کہ میں نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولوں سنیا، یقول، کہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، حق المسلم علی المسلم خمس۔ حضور نے فرمایا، مسلمان دے مسلمان تے پنج حق نیں۔ کتنے حق نیں؟ سارے بولیے ذرا، کتنے حق نیں؟ پنج۔ اے رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، حق المسلم علی المسلم خمس۔ سرکار نے فرمایا، اک مسلمان دے دوسرے اپنے مسلمان بھرا تے پنج حق نیں۔ نمبر 1، فرمایا رد السلام۔ فرمایا پہلا حق ایہہ وے کہ اگر تینوں کوئی مسلمان سلام کردا اے تے اوہدے سلام دا جواب دینا، ایہہ حق اے۔ پہلا حق کی اے مسلمان دا مسلمان تے؟ رد السلام، سلام دا جواب دینا۔ نمبر 2، وعیادۃ المریض۔ فرمایا دوسرا مسلمان دا اپنے مسلمان بھرا تے حق ایہہ وے کہ اگر کوئی تہاڈا مسلمان بھرا بیمار ہو جائے تے جا کے اس بیمار بھرا دی تیمارداری کر کے آؤ، ایہہ حق اے۔ مسلمان دے مسلمان تے کنے حق نیں؟ سارے بولیے ذرا، فیر بولیے ذرا۔ ایہہ بڑی معذرت دے نال، مینوں ڈاکٹر صاحب نے فرمایا سی، آہندے سن، یار ہر مہینے وچ کوشش کریا کرو کوئی اک ادھا جمعہ اصلاحی ہووے۔ تو اج دا جمعۃ المبارک اصلاحی اے، اصلاحی ٹاپک، اور بڑے سارے مسائل نیں جیہدے توں ساڈی عوام ناواقف اے۔ خصوصی توجہ نال سننا ذرا۔ آقا کریم علیہ السلام نے فرمایا، مسلمان دے مسلمان تے کنے حق نیں بھائی؟ بول کے ذرا جواب دینا، کتنے حق نیں؟ گزارش کراں گا، جیہڑے بندے گوڈے کھڑے کر کے بیٹھے ہو، ایہناں نوں گوڈیاں نوں ذرا تھلے رکھ کے التحیات یا چوکڑی مار کے بہیا کرو۔ ہن بولیے ذرا، مسلمان دے مسلمان تے کنے حق نیں؟ پنج۔ فرمایا خمس، پنج حق نیں۔ نمبر 1، رد السلام، سلام دا، سارے بولیے، سلام دا جواب دینا۔ نمبر 2، عیادۃ المریض، مریض دی عیادت کرنا۔ نمبر 3، واتباع الجنائز، فرمایا جا کے جنازے دی اتباع کرنا، یعنی جا کے اوہدا نماز جنازہ ادا کرنا۔ اور نمبر 4، اجابۃ الدعوۃ، فرمایا اگر تہاڈا بھرا تہانوں کوئی دعوت دیوے تے اوہدی دعوت نوں قبول کرے۔ کوئی کسے دی دعوت کرے، یار اج میرے گھر دعوت اے، اوہنوں رد نہ کرے۔ مسلمان دا مسلمان تے حق ایہہ وے، جدوں کوئی دعوت کرے تے اوہدی دعوت نوں قبول کرے۔ نمبر 5، فرمایا وتشمیت العاطس، فرمایا جدوں کسے نوں چھینک آئے تے اس چھینک دا جواب دیوے۔